بسم اللہ الرحمن الرحیم وبرکاتہ الحمد جناب حضرت محمد رسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے عزیز بھائیوں بزرگوں، اللہ دے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم جدو اس دنیا دے اندر آپ تشریف لے آئے، لوگاں دے حالات اس قسم دے کہ رب تو بھی بیگانے، اللہ دے مقابلے دے اندر غیراں دی پوجا کرنے والے بے شمار اللہ دے مقابلے اندر ان لوگوں نے اپنے الہ معبود بنائے، اور پھر آپس دے اندر بھی ایک دوسرے نال غیر، ایک دوسرے نال لڑائیاں جھگڑے فساد دے اندر زندگی گزار رہے سن۔ اتنا آپس دے اندر جھگڑا اختلاف
معمولی بات تے قبیلے دے قبیلے آپس دے اندر لاشاں دے ڈھیر لگا دیا کر دے، اور اللہ رب العالمین نے بہت بڑا احسان فرمایا، اور یہی وجہ ہے کہ اللہ کریم نے انسان واسطے کوئی احسان نہیں جتلایا، لیکن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کو اس دنیا دے اندر مبعوث فرما کے تو آپ نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم، کہ میں تواڈے تے احسان کیتا ہے، ایمان والے تے میں احسان کیتا ہے کہ تواڈے اندر تواڈے وچوں ایک رسول بھیج دیتا ہے، اور اس رسول نے آگے پھر ایسی محنت فرمائی انہاں لوگاں جو آپس دے اندر ایک دوسرے دے خون دے پیاسے سن، ایک دوسرے تو نفرت کرنے والے، حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے تعلیم و تربیت دے نال انہاں لوگاں دے دل آپس دے اندر اس طرح ملائے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا لوگوں اتنی دیر تک کوئی شخص اللہ دی جنت دے اندر داخل نہیں ہو سکتا جتنی دیر وہ ایمان والا نہ بن جائے، ایمان والا بنے گا تو اللہ دی جنت دے اندر داخل ہو جائے گا۔ فرمایا اتنی دیر کوئی شخص ایمان والا نہیں ہو سکتا جتنی دیر وہ آپس دے اندر محبت اور پیار نہ پالے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا ایمان اتنی دیر مکمل نہیں، ایمان والا اتنی دیر شخص نہیں ہو سکتا جتنی دیر آپس دے اندر محبت اور پیار والا نہ ہو جائے۔ فرمایا لوگوں میں تو آپس دے اندر محبت اور پیار دی ایک چیز نہ دساں۔ صحابہ کرام نو محبوب نے فرمایا افش السلام، آپس دے اندر تسی سلام عام کرو۔ جدو تسی آپس دے اندر سلام عام کرو گے اس دی وجہ نال تواڈے اندر اللہ محبت پیار پیدا فرما دے گا۔ حضرات کوئی وجہ میرے محبوب پیغمبر علیہ السلام جدو مکے والے دے صدائے مکے تو نکلے آپ مدینے تشریف لے آئے، مدینے دے لوگ انتظار اندر محبوب دی زیارت واسطے بیتاب، اور آپ مدینے تے اندر جدو پہنچے تو آپ دا پہلا خطبہ، آپ دا پہلا واز جو ہے وہ بھی بڑا محبت اور پیار والا حضرت عبداللہ بن سلام رضی اللہ تعالی عنہ فرماتے نے محبوب تشریف لے آئے، لوگ آپ دے گرد و نواح، لوگ آپ دے قریب آ کے بیٹھے، آپ بیان فرمان لگ پے، میں آپ دے چہرے وال دیکھن لگ پیا، اللہ دے نبی دا بیان کی ہے۔ آقا فرماندے نے ایو الناس افش السلام اطعم الطعام واصل الارحام صلوا باللیل والناس نیام تدخل الجنت بسلام۔ نبی پاک علیہ السلام نے مدینے دے اندر جا کے اونا لوگاں دے اندر سب تو پہلے آواز فرمایا آپس دے اندر ملان والا، آپس دے اندر محبت اور پیار اخوت پیدا کرنے والا واضح فرمایا افش السلام۔ او لوگوں
آپس دے اندر سلام عام کر دیو. جدو بندہ ایک دوسرے نو سلام بلائے گا واقب یا نواقب جانن والے یا نہیں جاندا رشتہ دار یا غیر رشتہ دار بڑا ہے یا چھوٹا ہے امیر یا غریب حضرات میرے محبوب پیغمبر علیہ السلام نے اپنے صحابہ اکرام نو اس انداز نال تعلیم دیتی ہے اس انداز نال میرے آقا تربیت فرما رہے نے فرمایا جدوں بھی ملاقات ہو جائے ادو آپس وچ سلام بلایا کرو ایک سلام بلائے دوسرا جواب دے. اللہ رب العالمین نے فرمایا وَإِذَا حُيِّيتُم بِتَحِيَّةٍ فَحَيُّوا بِأَحْسَنَ مِنْهَا أَوْ رُدُّوهَا جدوں کوئی تانوں توبہ دے اس دے توبے دا جواب دیا کرو. کی مطلب ہے جدوں کوئی سلام بلائے ان دے سلام دا کو جواب دیا کر. نبی کریم نو اللہ پاک نے قیامت تک دے آن والے ہر انسان واسطے نمونہ بنا دیتا ہے. آپ دی زندگی نو اللہ نے نمونہ بنایا ہے. آپ دا ہر عمل امتی واسطے اللہ نے نمونہ بنایا ہے. لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ. آؤ نبی پاک کنج نمونہ بنے نے. اج تے بندہ سوچ دے یار بچے میں اس تو بڑا میں بچے نال جا کے سلام بلاواں میں امیر اے غریب میں غریب نال جا کے سلام بلاواں میں پیر اے مرید میں اپنے مرید نو جا کے میں سلام بلاواں میں امام میرا مقتدی ہے میں امام ہو کے اپنے مقتدی نو جا کے سلام بلاواں میں بابا میرا بیٹا ہے بیٹا مینوں سلام بلائے میں باپ اپنے بیٹے نو سلام بلاواں اے بیوی ہے میں اس دا خامندہ بیوی سلام بلائے میں خامد اپنی بیوی نو بڑا کنج سلام بلاواں. حضرات میرے پیغمبر دی سیرت دیکھو میرے پیغمبر در طریقہ دیکھو نا. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے اللہ دے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم جیسی مدینے اندر بچے کھیل رہے ہوندے اللہ دے نبی تشریف لے آندے صحابہ فرماندے نے بڑی کوشش کر دے سا کہ اللہ دے پاک پیغمبر نو اسی سلام اندر پہل کر دئیے اسی اللہ دے نبی نو سلام بلائیے. لیکن میں صدقے جاواں اچھی شان والا پیغمبر ہے اور لوگوں میرے نبی دی شان عظمت دا کائنات اندر کوئی مقابلہ نہیں کر سکتا. لیکن صحابہ فرماندے نے جدو نبی پاک نال ملاقات ہوندی تے اللہ دے نبی سب تو پہلے سلام اندر پہل کر لیندے آپ سلام بلاندے اور نبی پاک دے امتیا تیرا تکبر ختم ہو جائے تیرا غرور ختم ہو جائے اگر نبی دی اس تعلیم تے عمل کر جائے نا. آج تے آمدہ میں دے کولو لے کے کھانا مینوں کی ضرورت ہے اے چودھری ہوئے گا اپنے گھر اے وڈیرا سردار ہوئے گا اپنے گھر میں انہوں سلام کیوں بلاوا. حضرت انس رضی اللہ تعالی عنہ فرماندے نے انج بچے کھیل رہے ہوندے نبی پاک تشریف لے آندے اللہ دے رسول آگے بچیاں نو سلام کہندے نبی پاک بچیاں نو سلام کہندے بچیاں نال مصافحہ کر دے. اللہ دے نبی جدو ساڈے ہاتھ دے اندر اپنا نبوت والا ہاتھ رکھ دینا نبی پاک دے ہاتھ دی نرمی ریشم نالوں بھی زیادہ
دا حضرات بتائے لگیا میرے نبی نے تعلیم کیسی دیتی ہے. فرمایا لوگوں افشوا السلام, آپس دے اندر سلام عام کر دیو. جدوں ملاقات ہوئے ادو ہی ایک دوسرے نو سلام بلاؤ. حتیٰ کہ درمیان اندر ایک درخت آئے, درخت دی ادھروں آ کے پھر ملاقات ہو گئی ہے تے پھر بھی سلام دلاؤ. میرے آقا مسجد نبوی دے اندر آپ تشریف فرمانے, آپ دا ایک صحابی کو نماز پڑھ رہے ہیں, نماز پڑھ رہے ہیں. میرے آقا دیکھ رہے اے بندہ نماز پڑھدا پیا ہے. نماز تو فارغ ہویا, میرے محبوب پیغمبر دے کول آیا, آ کے نبی پاک نو سلام بلاندا ہے. میرے آقا نے سلام دا جواب دے دیتا ہے. اللہ دے نبی فرماندے نے ارجع فصلی, جا نماز پڑھ. تو نماز نہیں پڑھی, حالانکہ نماز پڑھ دے ہے. اللہ دے نبی دیکھ رہے پر صحیح طریقے نال اطمینان نال نماز نہیں سی پڑھ رہا. انہیں نماز پڑھی, نماز دا سلام پھیر کے میرے آقا دے کول پھر آیا, آ کے پھر میرے آقا نو سلام بلایا. محبوب نے فرمایا جا نماز پڑھ. تو نماز نہیں پڑھی, نماز پڑھی ہے پہلے طریقے دے مطابق ہی. پھر آ کے سلام بلاندا ہے. جیڑی بات میں سمجھانا چاہنا کہ مسجد دے اندر اوتھے ہی اللہ دے پاک پیغمبر بیٹھے نے, اے بار بار نماز پڑھ کے میرے آقا دے کول آندے, بار بار سلام بلاندا جا رہے ہیں. حضرات اس دا فائدہ کی ہوئے گا؟ نبی پاک علیہ السلام نے فرمایا اور لوگوں جگہ پتا سلام بلاندا ہے. سلام بلان دی وجہ نال مسلمان دی آپس وچ محبت پیدا ہو جائے گی, محبت اندر اضافہ ہوئے گا. حضرات اس کا فائدہ کی سلام بلایا کر, اور بچہ مل جائے سلام بلایا کر. میرے پیغمبر دی سنت طریقہ ہے بچیاں نال مصافحہ کرنا, بچیاں نال پیار کرنا, بچے نال ملاقات ہوئے, بچے نو سلام بلا. اپنے گھر اندر جائے اپنی بیوی نو سلام بلا, اپنے گھر اندر جائے اپنے بچیاں نو سلام بلا. اج بندہ پریشان ہو جاندا ہے, آندا ہے میں گھر جاواں اپنی بیوی نو سلام بلاواں, اور بد نصیب یار نو سلام بلانا ہے, دوستاں نو سلام بلانا ہے. جس بیوی نے تیرے کھان کا انتظام کیتا, جیڑی بیوی تینوں کپڑے دھو کے پہنائے, جیڑی بیوی تیرے واسطے دن رات محنتاں کوشش کرتی ہے, اس بیوی تے اللہ دی سلامتی والی دعا کیوں نہیں کرتا؟ اس بیوی دا حق تے زیادہ ہے. اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا فرماندیاں نے نبی پاک جدوں بھی گھر تشریف لے آندے تو آپ دا پہلا کلام جو ہوندا, آپ آ کے گھر والیاں نو پہلے سلام بلایا کر دے. ان دا فائدہ کیے میرے تے تواڈے محبوب پیغمبر حضرت عمران بن حسین رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے, نبی پاک تشریف فرمانے ایک بندہ آیا, آ کے کہندا ہے السلام علیکم. میرے محبوب نے جواب دیتا, او سلام بولا کے اللہ دے رسول دی مجلس وچ بیٹھ جاندا ہے. میرے محبوب نے فرمایا میرے صحابہ جس بندے نے کہا ہے السلام علیکم, یہ کہہ کے بیٹھ گیا ہے, اللہ پاک نے اس بندے نو 10 نیکیاں عطا فرما دتیاں نے. اور ایک بندہ آیا, وہ آگے کہندا ہے السلام علیکم ورحمت اللہ. میرے آقا نے جواب دیتا ہے, وہ بھی نبی پاک دی مجلس اندر بیٹھ گیا. نبی پاک علیہ السلام نے فرمایا اے میرے صحابہ, اللہ پاک نے اس بندے
بندے نو 20 نیکیاں عطا فرما دتیاں نے. پھر تیسرا بندہ آیا وہ آکے آمدہ السلام علیکم ورحمتllahi وبرکاتہ. میرے محبوب نے جواب دیتا ہے سلام دا. آپ نے فرمایا آ بندہ جنہیں آکے اس الفاظ نال سلام کے آئے نا السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ. محبوب نے فرمایا اللہ پاک اس بندے نو 3 نیکیاں عطا فرما دتیاں نے اور 3 نیکیاں ان دے واسطے رب کولو سلامتی دی دعا کر دے, ان دے واسطے رب کولو رحمت دی دعا کر دے, ان دے واسطے رب کولو برکت دیاں دعاواں کر دے. وہ بھی ان دے نال دعا لٹان دے وعلیکم السلام. اور میرے واسطے رب کولو سلامتی دی دعا کرنے والے اللہ تیرے دے بھی سلامتیاں فرمائے, اللہ دیاں تیرے دے بھی رحمتاں ہون, اللہ دیاں تیرے دے بھی برکتاں ہون. حضرات سیالکوٹ دے عباسیہ جیڑا بندہ اس انداز دے نال محبت دے پیار نال رب کے التجاواں کر دے ان دے واسطے سلامتی خیر دیا دعاواں کر رہے ہیں اوندا کدے دشمن نہیں ہو سکتا. پیار ود دا اس طرح محبتاں ود دیا اس طرح نے نالے پیار ودے گا نالے تیرے عمل نامے دے اندر نیکیاں ود دیا جان گیا. اللہ اللہ. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالی عنہ آپ دی عادت مبارک آپ مدینے دے بازار اندر چلے جاندے, مدینے دی منڈی دکاناں تے جاندے, کوئی کام نہ ہوندا. اللہ دے نبی دا صحابی صرف سلام بولاندا پھردا. ایک دن کے ساتھی کہن لگے حضرت عبداللہ فرماندے نے چل یار ذرا مدینے دے بازار اندر جائیے, مدینے دی منڈی اندر تے ذرا جائیے. ساتھی کہن لگے عبداللہ پیارے آؤ میں تیرے نال تے جانا, نہ کوئی سودا خرید دے ہو نہ کسی چیز دا پاہ پوچھ دے ہو, جانے ہو تے واپس آ جانے ان دے نالوں بہتر ایتھے بیٹھ کے گفتگو کرنے گلاں باتاں کرنے. حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے او میرے ساتھیا مدینے دے بازار دے اندر مدینے دی منڈی اندر میں کوئی چیز خریدن واسطے نہیں جاندا, میں تے اس واسطے جانا کہ بازار وچ لوگ زیادہ, منڈی اندر لوگاں نال زیادہ لوگاں نال ملاقات ہو جائے تے میں زیادہ لوگاں نو سلام بلا کے تے نیکیاں حاصل کر لا. میں تے نیکیاں لین واسطے بازار تے منڈی اندر جانا. حضرات انہاں صحابہ نو نیکی حاصل کرن دی ہرسی, مال دی پرواہ نہیں, دولتاں دی پرواہ نہیں, کوٹھیاں کاراں دا فکر نہیں, فکر ہے کہ اللہ نیکیاں نصیب کر دے کیونکہ قیامت والے دن اللہ دے دربار اندر بندے نے مرنا ہے, میں بھی مرنا ہے, تساں بھی مرنا ہے, مرن تو بعد قبر اندر جانا ہے. حضرات قبر دے اندر نہ بندے دے کوٹھی کام آئے, قبر اندر جا کے نہ بنگلہ کام آئے, قبر اندر جا کے نہ اولاد کام آئے, قبر اندر جا کے نہ دولت کام آئے, قبر اندر جا کے نہ سرمایہ کام آئے. حضرات قبر اندر جا کے اگر بندے دے کوئی کام آن والی چیز ہے کہ دنیا تے کیتے نیک اعمال کام آن والے نیکیاں کما جا, جتنیاں زیادہ نیکیاں کرے گا اللہ دے دربار دے اندر انہیاں عزت عظمت پا جائے گا. حضرات میرے تواڈے پاک پیغمبر نے انہاں لوگاں دے اندر آپس وچ محبت دا ایک طریقہ دس دیتا ہے. فرمایا
فرمایا سلام عام کرو. جدو تسی سلام عام کرو گے ان دی وجہ نال تواڈے وچ پیار پہ جائے گا, محبت پہ جان گیا. اس واسطے جدوں بھی ملاقات ہووے ایک دوسرے نو سلام بلایا کر. اج دا نوجوان, اج دے نوجوان دا اس معاشرے دے اندر انداز بدل گیا ہے. اکثر دیکھ دیو نا یار نے دوست نے آپس وچ ایک تھالی تے بیٹھ کے کھانے والے, ایک دسترخوان تے کھانے والے, کٹھے سفر کرنے والے, لیکن جدو ملاقات ہو جاندی ہے اور نوجوان تیری ذہنیت کتنی گندی ہو گئی ہے. آج دا مسلمان نوجوان ہے, ملاقات ہوئے گی. حالانکہ نبی پاک نے فرمایا جدوں بھی ملاقات ہوئے وہ تو سلام تو ابتدا کر, سلام بلایا کر. ایک سلام بلائے دوجا جواب دے وے. آج دا نوجوان پتہ یار یار نو ملے, دوست دوست نو ملے, سلام نہیں بلاندا, ماں دی گال کٹ دیندا ہے. سلام نہیں بلاندا, بہن دی گال کر دیندا ہے. سلام نہیں بلاندا, بےہودہ بکواس کر دیندا ہے. اور نبی پاک دا امتی کہلائے اپنا طریقہ تے دیکھ لے. میرے پیغمبر دا طریقہ ہو رہے, نبی دے صحابہ دا طریقہ ہو رہے. نبی پاک نو اگر اپنا رہبر تے رہنما مننا ہے, پھر جیڑا کم نبی کیتا ہے او تو کیوں نہیں کردا؟ پیغمبر دے صحابہ نے کیتا ہے او تو کیوں نہیں کردا؟ نبی پاک نے فرمایا افشوا السلام, او لوگوں آپس دے اندر سلام عام کر دیو. ان دے نال محبت ودے گی, ان دے نال پیار ودے گا, ان دے نال عقیدت ودے گی. دوسری بات کی فرمائی اللہ دے نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا افشوا السلام اطعموا الطعام, آپس دے اندر ایک دوسرے نو کھانا کھلایا کرو. کھانا کھلا ان دے نال محبت ود جائے. کدی ایک ساتھی دعوت دیندا ہے او دوسرا اس دی دعوت نو قبول کرے. محبوب نے فرمایا ایک دوسرے نو کھانا کھلاؤ, اطعموا الطعام, ایک دوسرے نو کھانا کھلاؤ, دعوت قبول کریا کر. میں صدقے جب میرے پاک پیغمبر نے اپنے صحابہ دے اندر اپنے صحابہ دی تعلیم و تربیت انداز نال فرمائی, پھر میرے محبوب نے اس صحابہ واسطے بھی نمونہ, قیامت تک دے آنے والے امتیاں واسطے بھی نمونہ. ایک دن کا آیا آنے والا میرے محبوب نو عرضہ کردا ہے اللہ دے نبی میں کھانا کھانا ہے, بھوک لگی ہے مہمانا, مینوں بھوک لگی ہے. رحمت للعالمین پیغمبر نے اپنے صحابی نو اپنے گھر بھیجے آئے, کسے صحابی نو نہیں گیا, اپنے گھر پیغام دے کے بھیجے آئے میرے گھر جا پتہ کر کے کھانے دا اس مہمان واسطے جنوں بھوک لگی ہے ان دے واسطے کھانا لے کے آؤ. نبی پاک دا صحابی محبوب دے گھر جاندا ہے, اللہ دے نبی دے گھر جاندا ہے. اگوں جواب ملدا ہے نبی پاک علیہ السلام نو جا کے دسو نا گھر دے اندر اج کھان واسطے کوئی چیز نہیں. اور سیال کوٹ دے عباسیا مات تیرے ذہن اندر خیال آئے میرے محبوب دیاں بیویاں میریاں تیریاں روحانی ماواں روٹی پکان واسطے جواب دے دیتا ہے نا نا نا, پیغمبر دے گھر دے اندر واقعی کھان واسطے کوئی چیز نہ ہوندی. اما جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہ فرماندیاں نے کئی مرتبہ انج ہوندا ایک ایک مہینہ گزر جاندا پیغمبر دے گھراں وچ چولہے وچ اگ نہیں سی بلدی. اگ کنج بلدی پکان واسطے چیز کوئی نہیں. اے ساڈی اما جان جدوں مہینہ مہینہ گھراں وچ اگ نہیں سی بلدی ماں جی گزارا کنج ہوندا. اما جی عائشہ فرماندیاں نے محبوب دے
گھر کوئی تحفہ بھیجدا وہ تحفہ کھا لیندے تے گزارا کر دے یا ماں جی فرماندیاں نے ستو پیندیاں تے گزارا کر لیندیاں کھجوراں کھا کے گزارا کر لیندیاں میرے پیغمبر دا گھر ایک گھر بھی گئے تے جواب ملیا حتیٰ کہ نبی پاک دے سارے گھراں دے وچوں مہمان واسطے کھانا نہ ملیا آقا پریشان ہو جاندے نے حضرت ابو طلحہ کو رضی اللہ ہو حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دی مجلس دے اندر بیٹھے نے عرضہ کر دینے محبوبہ اس مہمان میں لے جانا اے جنوں بھوک لگی ہے روٹی دا طلبگار ہے اللہ دے نبی نو میں لے جانا آقا فرماندے نے ابو طلحہ لے جا حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ اس مہمان نو اپنے گھر لے گئے اپنی بیوی نو جا کے کہن لگے نہیں میری یہ گھر والی ہے اللہ دے نبی دا مہمان آئے انہوں بھوک لگی ہے گھر کوئی کھان واسطے چیز ہے اللہ وہ بھی تے میرے نبی دی صحابی آئے نا میرے پیغمبر دیا مجلسہ وچ بیٹھن والی وہ بھی تے میرے پیغمبر دا کلمہ پڑھنے والی ہے کہنے لگی ابو طلحہ گھر دے اندر زیادہ کھانا تے کوئی نہیں کچھ ٹکڑے کھانے دے پہنے ابو طلحہ بھوک تینوں بھی لگی ہے بھوک مینوں بھی لگی ہے اے میرے ابو طلحہ میرے خامد میرے سر دے تاج اے میرے تیرے بچے جھیڑے نے اے بھی بھوکے نے کھانا اینا بھی کھانا ہے پر نبی دا مہمان آئے اسی اپنی بھوک برداشت کر لواں گے محبوب دا مہمان آئے ابو طلحہ تو بھی بھوک برداشت کر لینا ابو طلحہ نو بیوی کہندی ہے میں بھی بھوکی لیٹ جاواں تو بھی بھوکا لیٹ جائی اے ابو طلحہ مہمان نبی دا آیا ہے اینو بھوک لگی ہے ضرورت کھانے دی ہے رات دا وقت دے میں اپنے بچیاں نو بھوکیاں سلا دے وانگی او سیال کوت دے عباسیہ اللہ ذوالجلال دی قسم اگر نبی دے صحابہ والا ساڈے گھراں وچ ماحول پیدا ہو جائے پیغمبر دے صحابہ والا ایمان پیدا ہو جائے آپس دے اندر صحابہ والی ساڈے اندر ہمدردی پیدا ہو جائے آج تیرے دروازے تے تیرے محلے تے تیرے چوک دے اندر کوئی یتیم بچہ روندا نظر نہ آئے آج کوئی گڈیاں تھلے آگے ماں اپنے بچیاں نو چک کے سٹ دی نظر نہ آئے آج دکھی ماں باپ اپنی اولاد نو نہر اندر سٹدا کدے نظر نہ آوے احساس کر اپنے بھائی دا فکر کر اپنے بھائی دا اماں جی کہندیاں نے ابو طلحہ انج کرنا بچیاں نو میں سلا دینیا آنا کہ ماں باپ دے قربان ہو جاندا ہے حضرات ویکھ دیو نا انہاں بچیاں دا پیٹ پالن واسطے باپ لوگاں دیاں چڑگاں برداشت کر دے انہاں بچیاں نو کھانا کھلان واسطے باپ ٹوکریاں سر تے اٹھا لیندے انہاں بچیاں نو پالن واسطے ماں لوگاں دے گھر وچ پرولیاں پھیرتی نظر آ جاندی ہے انہاں معصوم بچیاں نو پالن واسطے ماں لوگاں دے گھراں وچ جا کے جھڑکاں تے تانے برداشت کر لیندی ہے اج انداز کتنا عجیب ہے اللہ اللہ حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ انہاں دی بیوی کہندی ہے میں بچیاں نو بھکھیا سوا دینیا اس ماں دا جگرا کیسا ہے آدھی ہے میں اپنے بچیاں نو بھکھیا سوا دینیا ابو طلحہ میری گل سن لو اے پتہ جے عرب دا رواج دستور ہے مہمان دے نال جتنی دیر تک گھر والا میزبان بیٹھ کے کھانا نہ کھائے اونی دیر مہمان کھانا نہیں سی کھاندا ابو طلحہ دسترخوان لگا دینیا جڑے کھانے دے ٹکڑے پہنے میں دسترخوان تے رکھ دینیا پر میری گل یاد رکھ لئی جے تسی مہمان دے نال کھاؤ گے مہمان رج کے کھانا نہیں کھا سکے گا میں دیوا بالن دے بہانے
مہمان نے اندر آ جاواں گی مہمان دے نال بیٹھ جانا اپنا ہاتھ کھانے اگے کر دیا رہنا پر ابو طلحہ کھانا اٹھا کے لقمہ منہ وچ نہ پانا کدھر محمد دا آیا مہمان بھوکا نہ رہ جائے دسترخوان تے کھانا لگ گیا ہے حضرت ابو طلحہ رضی اللہ تعالی عنہ مہمان دے نال بیٹھ گئے اندھیرا کر دیتا ہے ماں جی نے چراغ بند کر دیتا ہے مہمان کھانا چک کے کھا رہے ہیں آہاں حضرت ابو طلحہ مہمان دے نال ہاتھ اگے کھانے وال کر دے پر کھانے دا لقمہ چک کے اپنے منہ وچ نہیں پاندے آلہ بھوک لگی ہے کھانے دی طلب بھی ہے وے میں صدقے جاواں مہمان نے رج کے کھانا کھا لے ہے رات گزر گئی ہے میرے محبوب پیغمبر مسجد نبوی دے اندر فجر دی نماز پڑھائی ہے آقا نماز پڑھا کے ہم صحابہ دے اندر تشریف فرمانے ویکھیا ابو طلحہ نو میرے محبوب وال آ رہے ہیں ابو طلحہ میرے نبی وال قدم چکتا آ رہے ہیں میرے تیرے محبوب پیغمبر جدو ابو طلحہ نو آندیاں ویکھیا اللہ دے نبی مسکران لگ پینے محبوب ابو طلحہ نو ویکھے مسکران لگ پینے حضرت ابو طلحہ دل وچ سوچ دینے پتہ نہیں مہمان نے اللہ دے نبی نو کی کیا ہوئے گا پتہ نہیں مہمان راضی بھی ہویا کہ نہیں ہویا مہمان خوش ہویا کہ نہیں ہویا میرے آقا دے کول آگے حضرت ابو طلحہ نے محبوب مہمان نے کوئی شکایت نہیں کی دی اللہ دے نبی جی مہمان نے کوئی شکایت نہیں کی دی میرے آقا نے فرمایا ابو طلحہ مینوں اے دے دس دے رات میاں بیوی تسا کی کیتا ہے کہ تواڈی ادا نو ویکھ کے عرش والا رحمان عرش تے مسکرا اٹھیا ہے فرش تے میں محمد ہی نہیں مسکرا رہا تواڈی ادا تے عرش والا رب عرشم تے مسکرا اٹھیا ہے اللہ نے جبریل دے ذریعے میرے محمد تے قرآن دی آیت نازل کر دیتی ہے وَيُسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ اللہ اللہ اور دوستا رب واسطے کوئی نیکی کیتی ہوئے رب ضائع نہیں دے کردا آپ بھوکے رہ گئے بیوی بھوکی رہ گئی اپنے بال بچے نو بھوکیا رکھ لیا لیکن آن والے نو بھوکیا نہیں رکھیا آن والے نو کھانا کھلایا اللہ دی قسم اج میرے تیرے گھر اندر انج دا ماحول بن جائے میرے تیرے معاشرے دے اندر میری تیری بلادری دے اندر اگر انج دا ماحول بن جائے تیرے گھر تے ہانڈی پکی ہے اپنے محلے اندر نظر ماریا کر پر وے کدھر یتیم دے کر ماتا ج کھانا بھی نہ پکیا ہوئے مسکین دے کر اج ہانڈی نہ تیار ہوئی ہوئے میرے بچے تے کھا رہنے کدھر مسکین بیچارے دیوار نہ لگ کے روندے تے نظر نہیں آ رہے میرے بچی ہم نے تے کھا لے کدھر یتیم بچے جنہ دا باپ دا سایہ اتر گیا ہے وہ یتیم بچے جنہ دے باپ دی قبر تیار ہو گئی ہے ماں تو باپ دی جدائی تو بعد وہ بچے روندے نظر آ جائے وہ بچے کھانے تو محروم رہ گئے اور حضرات جدو میں تے تو فکر کرا گے دوسرے نو اپنے تے فقیت دیاں گے ان دی ضرورت نو اپنی ضرورت سمجھا گے نا پھر اللہ ذوالجلال ان جی اداواں تے عرش تے بیٹھیاں راضی ہو جاندا ہے انہاں نبی پاک دی بات نو اپنایا نبی پاک دی تعلیم تے عمل کر کے وکھایا اللہ دے نبی فرماندے نے وَأَفْشُ السَّلَامَ اَطْعِمُوا الطَّعَامَ آپ
آپس دے اندر ایک دوسرے نو کھانا کھلایا کرو. اللہ کتنا راضی ہے. وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا. خدا نو ملانا محمد نے دسیا. او خدا نو ملانا محمد نے دسیا. تے دیدار پانا محمد نے دسیا. بھکیاں نو روٹی تے تسیاں نو پانی کھانا کھلانا محمد نے دسیا. او آیا یتیمانو او آیا یتیمانو دیول تسلی تے سینے لگانا محمد نے دسیا. او آیا یتیمانو دیول تسلی سینے لگانا محمد نے دسیا. تے کلمے شہادت نو سولی تے چڑھ گئے. کلمے شہادت نو سولی تے چڑھ گئے. اور پڑھنا پڑھانا محمد نے دسیا. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ. کون ابو ہریرہ؟ اور نوجوانا حضرت ابو ہریرہ وہ شخصیت ہے، وہ ہستی ہے، وہ میرے نبی دا پیارا جہا صحابی ہے جنہ دنیا دا لالچ ہی نہیں سی رکھیا، دنیا نال پیار دے محبت نہیں پائیا. حضرت ابو ہریرہ نو دین حاصل کرن دی ہرسی، قرآن دی ہرس، حدیث دی ہرس. آپ فرماندے نے لوگ کاروبار کر دے، مہاجر انصار کار کر دے، میں سونے پیغمبر دے کول بیٹھا رہندا تاکہ پیغمبر دی کوئی حدیث میرے کول رہ نہ جائے، آپ دا کوئی فرمان میرے کول رہ نہ جائے. حضرت ابو ہریرہ فرماندے نے کئی دفعہ میں بھوک نال اینا نڈال ہو جاندا میں اپنے پیٹ تے پتھر بن لیا کردا. اینی بھوک لگدی میں پیٹ تے پتھر بن لیندا. کئی دفعہ اینی بھوک لگ جاندی میں اپنا پیٹ کدی زمین نال رکھ لیندا. اللہ اللہ مدینے دے بچے نا کئی دفعہ میرے اتوں دی گزر جاندے میرا مذاق بنا لیندے. فرماتے نے ایک دن انی بھوک لگی ہے میں بیٹھ گیا. ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ نکلے. میں قرآن دی آیت پڑھی ان دا مطلب سمجھا دیو. حضرت ابو بکر کے نکل گئے. عمر فاروق آئے ان دا مطلب سمجھا دیو. عمر بھی اگے چلے گئے. اور لوگوں جس نبی دا میں تے تو کلمہ پڑھے اج کئی کہہ دیندے نے او وہابیاں دا پیر ہی کوئی نہیں، وہابیاں دا مرشد کوئی نہیں. دنیا جہان والوں رب محمد دی قسم ہے اہل حدیث نے اپنا رہبر اس ہستی نو منیے، اپنا پیر اس شخصیت نو منیے جس پیر جیسا کائنات اندر نہ کوئی آیا ہے نہ کوئی آئے گا. میرا نبی میرا رہبر میرا پیر دیو ہے. وہ جن دے پیار وغیرہ کوئی پیار دین والا نہیں، جن دے اخلاق وغیرہ کوئی اخلاق لے کے آمدانہ انسان نہیں. وہ کون ہے؟ محمد صلی اللہ علیہ وسلم. انج نکلے نا تے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ اوہی گل میرے آقا نو کہندے نے. آقا فرماندے نے ابو ہریرہ استاد نہ شاگرد دی رمز سمجھ گئے. او لوگوں پیر ہوئے تے انج گیا انج دا نہ ہوئے جنوں پتہ ہی نہ لگے مرید پکھا کے رجے ہے.
محبوب نے ابو ہریرہ دا ہاتھ پکڑیا اپنے ہاتھ وچ ہاتھ پا کے آقا لے کے تر پیندے نے وا ابو ہریرہ تہاڈی عظمت تو صدقے جاوا او کسے دا ہاتھ وزیر اعظم دے ہاتھ اندر کسے دا ہاتھ دنیا دے بادشاہ دے ہاتھ اندر ابو ہریرہ تیرا ہاتھ میرے محمد دے ہاتھ اندر سبحان اللہ سبحان اللہ آقا گھر تشریف لے گئے اپنی بیوی نو پوچھن لگے گھر کچھ کھان واسطے ہے وے اللہ دے نبی ایک دودھ دا پیالہ تحفہ آیا ہے دودھ دا پیالہ تحفہ آیا ہے اج مولوی کول کھیر آوے اونوں کج کے رکھے گا مقتدی چلا جائے کدھر دی نظر بھی نہ پے ماتے بھی نال کھان واسطے بیٹھ جائے اگر تو پیر کیسا ہے میرے آقا نو کیا جم دے محبوب ایک دودھ دا پیالہ آیا ہے تحفہ دودھ دا پیالہ آیا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک مینوں ہی آرڈر فرمایا مینوں ہی حکم فرماندے نے ابو ہریرہ مسجد میں چلا جا اصحاب صفہ نو بلا کے لیا مسجد اندر آج بھی او چبوتر آئے ایتے او نبی پاک دے پروانے جڑے دین اسلام واسطے کاربار نو خرچ آندے اپنا گھر چھڈ آندے اپنا وطن قربان کر کے آئے اپنا مال و دولت چھڈ کے آ گئے پرے مکان چھڈ کے آ گئے اللہ دے گھر وچ ڈیرا لگایا ہے پر میرے نبی نے انہاں نو چلیا انہاں نو بلایا نہیں خیال رکھیا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے نبی پاک نے فرمایا انہاں نو بھی بلا لے تے فرماندے نے میرے دل وچ خیال لگ پیا بھوک لگی سی مینوں میں اپنی بھوک دا اظہار کیتا ہے ہن دودھ دا پیالہ ہے کہ اے سارے ہی آن گے تے میرے حصے کی آئے گا سبحان اللہ سبحان اللہ بلایا میرے محبوب دے کول اے صحابہ درویش طالب علم آ گئے اللہ دے نبی دے کول بیٹھ گئے میرے آقا نے تعلیم دیتی ہے سمجھائے پہلے دوسرے دا فکر کر پھر اپنا فکر کر پہلے دوسرے دا احساس کر آقا فرماندے نے ابو ہریرہ جی اللہ دے نبی فرمایا دودھ دا پیالہ پکڑ لے فرماندے نے میں دودھ دا پیالہ پھڑ لیا تے آقا فرماندے نے ابو ہریرہ سجے پاسوں لگ کے پیانا شروع کر دے او دو دل تے کی بھی دی ہوئے گی بھوک نال میں سدیا تے اج نبی پاک نے مینوں نہیں آکھیا فرماندے نے اینوں پیا میں دودھ دا پیالہ پکڑایا ایک نے رج کے پیتا پر پیالہ تھلے ہویا دودھ نال بھریا ہویا ہے دوجے نے پیتا تیجے نے پیتا ہے ہاتھ میرے سونے محمد دا لگے آئے نا اللہ برکتہ کیوں نہ پا جائے اللہ ہوتے رحمتہ کیوں نہ کر دے وے حضرت ابو ہریرہ فرماندے نے میں سارے نو پھرایا سارے رج کے دودھ پی لیا تے میں اللہ دے نبی سارے پی لیا ہے محبوب نے انج دودھ دا پیالہ پکڑیا ہے حضرت ابو ہریرہ ول میرا نبی ویکھن لگ پیا ہے آقا انہاں ول ویندے نے ابو ہریرہ میرے محبوب ول ویندے نے او کنیاں قسمتاں والے ایویں تے محبوب نے نہیں سی فرمایا جن نے ایمان دی حالت اندر میرا چہرہ ویکھیا پھر فوت ہو گیا اللہ اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا اللہ کاش اسی او ککھ بن جاندے تے محمد ساڈے اتوں دی گزر جاندے او کڈیاں قسمتاں والے صحابہ اللہ اللہ فرماندے نے نبی پاک میرے ول ویندے نے میں محبوب ول تکنا وا آقا فرماندے نے ابو ہریرہ ہن تو رہ گیا یا میں رہ گیا فرمایا اللہ دودھ دا پیالہ پکڑ لے ہن تو کیسا سما ہوئے گا اج انداز بدل گئے نے اج پیر کھاندا ہے
تے مرید بیچارہ بٹ بٹ ویندا ہے اونوں امید ہی نہیں ہوندی ایس مرغی وچوں کوئی گوشت دی بوٹی میرے حصے بھی آ جائے اج دا مرید بیچارہ امید ہی نہیں رکھدا پیر گوشت کھا جائے گا ہڈیاں مرید اگے رکھ دے گا پر وہ پیر انج دا پیر نہیں نا مرید دودھ پی رہا ہے تے پیر میرا تک رہا ہے حضرت ابو ہریرہ فرماندے نے میں دودھ پیتا اللہ دے نبی میں پی رہا ہے فرمایا اور پی لے فرماندے نے میں اور پیتا میرے آقا فرماندے نے ابو ہریرہ اور پی لے سبحان اللہ فرمایا پیاریا اور پی لے آندے نے مینوں بار بار محبوب کہندے گئے میں بھی پیندا گیا آخر تے میں آنا محبوبہ ہن تے میں رج گیا ہن تے اتنا پیٹ پڑ گیا ہے ناخنا والوں بھی ہن تے دودھ نکلن والا ہے میں صدقے جاواں میرے نبی نے تعلیم کیسی دیتی ہے آپ نے حضرت ابو ہریرہ نو فرمایا ابو ہریرہ ہونے پیالہ مینوں پکڑا دے میرے محبوب نے پیالہ پکڑیا دودھ پینا شروع کر دیتا پہلے اپنے مریداں نو پلایا اونا مریداں دا جھوٹا میرے محمد نے پی لیا ہے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ اگر اج ساڈے گھراں دا ماحول انج دا ہو جائے کارخانے دے اندر اج دا ماحول انج دا ہو جائے میاں فیکٹریاں دے اندر انج دا ماحول آ جائے کیوں نہ انداز بدل جائے میرے محبوب نے محبت والیاں محبت پان والیاں آپس وچ پیار ودان والیاں باتاں گئیاں فرمایا آتے متام تیسری بات فرمائی واصل الارحام آپس دے اندر صلہ رحمی کریا کرو آپس وچ صلہ رحمی کریا کرو او صلہ رحمی اس بات دا نام نہیں میں حضرت صاحب نال سلام لواں اے میرے نال سلام لین گے میں چاہیدا تے وے صلہ رحمی اس بات دا نام ہے اے مینوں بلانا پسند نہ کرن میں پھر بھی انہاں نو بلاواں اے میرے سامنے ہونا پسند نہ کرن میں پھر بھی انہاں دے گھر جاواں میں انہاں دی ملاقات کراں اے دا نام ہے صلہ رحمی اج رشتہ دار تو دور کیوں ہے نبی دی تعلیم نو نہیں اپنایا اگر میرے پیغمبر دی تعلیم نو اپناندا اللہ دی قسم ہے کوئی بھائی اپنے بھائی نو اے کہندیا کدی نہ مردا اختلاف ہو سکدا ہے جھگڑا ہو سکدا ہے لیکن ساڈے اختلاف ساڈے جھگڑے اتنا عروج پکڑ گئے اج مردا نوجوان کہہ جاندا ہے میں مر جاواں میرا بھائی میری میت نو بھی ہاتھ نہ لگائے میرا جنازہ بھی میرا بھائی نہ پڑے اور تیری صلہ رحمی کتھے چلی گئی میرے تے تواڈے پاک پیغمبر صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگوں آپس دے اندر صلہ رحمی کرو بڑی پیاری گل نبی پاک نے فرمائی حضرات جیڑا بندہ چاہندا ہے اللہ میرے رزق اندر اضافہ کر دے وے اللہ میری عمر اندر برکت کر دے اور یہ دو چیزاں ہر بندہ ہی چاہندا ہے نیک بھی چاہندا ہے تے دوجا بھی چاہندا ہے میری عمر بھی ود جائے مرنا کوئی نہیں پسند کردا میرا رزق بھی ود جائے رزق دی تلاش واسطے کوئی کسے پیر کول جاندا ہے کوئی کسے تویز فروش کول جاندا ہے جناب مینوں تویز دیو میرا مال ود جائے میری دکان وچ برکت ہو جائے میرا رزق ود جائے او کملیا کدی تے سوچیا کر اگر 500 روپے لے کے تینوں تویز دے کے تیرا کاروبار چلا سکدا ہے تے پہلے اپنا کیوں نہیں کام چلاندا 500 تیرے کولوں لے کے تیری دکان چلاندا ہے تیری فیکٹری چلاندا ہے اپنا کاروبار کیوں نہیں چلاندا تیرے 500 دا محتاج کیوں ہو گیا ہے آ میرے ویر میں تینوں بات سمجھاواں میرے پیغمبر دی ہر گل سچی ہے اور پیر دی گل نو اپنایا مولوی دی گل تے عمل کرنا ہے میرے محبوب دی گل تے عمل کیوں نہیں کردا اے او پیغمبر ہے جن اپنے صحابہ دے سامنے بیٹھ کے حضرت عبداللہ بن عمر میرے نبی دی ہر
ہر بات لکھیا کر دے. صحابہ ایک دن کہن لگے عبداللہ ہر گل نہ لکھیا کر. اللہ دے نبی کدی خوشی اندر, کدی غمی اندر, کدی اللہ دی نبی دی مسکراہٹ, کدی غصے دے اندر, تو جیڑی بات لکھ لیں گا وہ دین بن جائے گا. حضرت عبداللہ بن عمر نے اپنا قلم روک لیا. میرے آقا بیان فرما رہے ہیں, عبداللہ تحریر نہیں کرتا. محبوب نے فرمایا عبداللہ لکھ کیوں نہیں لکھدا, پہلے لکھدا سے آج کیوں نہیں لکھ رہا. حضرت عبداللہ عرض کر دینے محبوبہ صحابہ نے گل گئی ہے. اس موقع دے میرے محبوب نے اپنے منہ مبارک تے, اپنی زبان مبارک تے اپنا ہاتھ نبوت والا رکھیا. آپ نے فرمایا عبداللہ میری ہر بات لکھ لے, محمد دی زبان وچوں جو نکلدا ہے وہ سچ نکلدا ہے یا حق نکلدا ہے, اندے وچوں غلط نکلدا, جو نکلدا ہے سچ نکلدا ہے, حق نکلدا ہے. اور جس نبی دی زبان وچوں سچ حق نکلدا ہے, حضرات اس پیغمبر نے فرمایا اور جیڑا بندہ آپس وچ صلہ رحمی کرے گا, آؤ صلہ رحمی کردا ہے اپنے رشتہ دار نال, اللہ ان دے مال وچ بھی برکت کر دے گا, اللہ ان دے رزق وچ, اللہ ان دی عمر اندر بھی برکت فرما دے گا. حضرات صلہ رحمی کر, بیٹا باپ نال صلہ رحمی کرے, باپ بیٹے نال کرے, بھائی بھائی نال صلہ رحمی کرے, رشتہ دار نال معمولی معمولی بات ہے جھگڑا فساد نہ کرے. اگر میرے آقا نے تعلیم کی دیتی ہے, فرماندے نے واصل الارحام, آپس وچ صلہ رحمی کرے. اگر نبی پاک علیہ السلام نے فرمایا اور لوگوں ہر بندے دا ہر عمل سوموار تے جمعرات نو اللہ دے ہاں پیش کیتا جاندا ہے. تائیں تے محبوب نے فرمایا میں سوموار نو روزہ رکھنا, جمعرات نو روزہ رکھنا, اس واسطے کہ اس دن بندے دے اعمال اللہ دے سامنے پیش ہوندے نے. میں روزہ رکھنا میرے اعمال روزے دی حالت وچ پیش ہوول. سونے پیغمبر نے فرمایا او لوگوں جیڑا صلہ رحمی توڑدا ہے, جیڑا آپس وچ جھگڑا کردا ہے, 3 دن تو زیادہ مسلمان نو لڑنا نہیں چاہیدا. جیڑا بندہ 3 دن تو زیادہ لڑدا ہے, 3 دن تو زیادہ جھگڑا رکھیا ہے, میرے آقا نے فرمایا جنی دیر اپنے مسلمان بھائی نال صلح نہیں کردا اونی دیر ہوندا کوئی عمل اللہ دے کول پیش ہی نہیں ہوندا. اس واسطے میرے بھائی میرے نبی نے او گلاں دسیاں نے, او عمل دسے جنوں اپنا کے آپس وچ محبت تے پیار پہ جائے. آ میرے ویر میں گل مکاواں, میرے آقا نے فرمایا او لوگوں جیڑا بندہ ہے چاہندا ہے میرا گھر جنت دے درمیان وچ بن جائے, میرے نبی نے فرمایا او لوگوں میں اس بندے نو ضمانت دینا. میرے محبوب نے فرمایا میں اس بندے نو ضمانت دینا جنت دے درمیان دے اندر رب کولو میں گھر لے کے دیواں گا, رب کولو جنت وچ گھر لے کے دیواں گا. میں ضمانت دینا کیڑا بندہ, میرے محبوب نے فرمایا آپس میں جھگڑا ہو گیا ہے, ایک بندہ حق دے وے, دوسرا بندہ نجائز کردا ہے. حق والا بندہ جان دے, حق والا بندہ سمجھ دے حق میرا ہے, گلاس میرا ہے, اندا حق میرا ہے. مولانا کہندے نے گلاس میرا ہے, آپس میں اختلاف بہ گیا ہے, جھگڑا ود جاندا ہے. میرے آقا نے فرمایا حق والا جیڑا ہے او جاندا بھی ہے کہ حق میرا ہے, لیکن جھگڑے تو بچن واسطے, جھگڑے نو مکان واسطے میرے محبوب نے فرمایا او اپنا حق ہی چھڈ دیندا ہے. آندا میں حق نہیں لیندا جھگڑا نہ ہووے, اختلاف نہ پہ جائے. محبوب نے فرمایا جنہیں اپنا حق چھڈ دیتا ہے لڑائی جھگڑے تو بچن واسطے, میں نبی انہوں اس بات دی ضمانت دینا قیامت والے دن اللہ کولو میں جنت دے درمیان وچ گھر لے کے دیواں گا. کتنا سستا سودا ہے بھائیو. اگر یہ بات ایک ہی نبی پاک دی ضمانت
ایک بات ہی اسی اپنا لئیے ساڑے کرام دے سارے اختلاف ہی مک جائے جماعتہ دے اختلاف پر عام من جائے مولوی نو منانا بڑا اوکھا ہے مولوی نہیں مننے گا عام ایک گل سن کے آج ہی گھر جا کے باپ کو لو معافی مانگ لے گا عام بندہ سن کے بھائی کو لو معافی مانگ لے گا بیوی اپنے خامد کو لو معافی مانگ لے گی پاوے حق دے ہوئے پیغمبر دی ضمانت مل رہی ہے اللہ جنت دے درمیان وچ کر دے گا حضرات جنوں جنت کا محل مل جائے وہ بھی جنت دے درمیان دے اندر کتنا سستا سودا ہے دوجی بات میرے آقا نے فرمائی او لوگوں جیڑا جھوٹ نہیں بولدا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا نوجواناں مذاق اندر بھی جھوٹ نہ بولیا کر سیریس بھی جھوٹ نہ بولیا کر فائدہ کتنا بڑا ہوئے گا میرے آقا نے فرمایا جیڑا جھوٹ نہیں بولدا مذاق اندر بھی جھوٹ نہیں بولدا میں محمد ضمانت دینا قیامت والے دن اللہ کولو جنت دے درمیان وچ میں گھر لے کے دیواں گا تیسری بات میرے آقا نے فرمایا جیڑا بندہ اپنا اخلاق بہتر کر لوے گا جس بندے دا اخلاق بہتر ہوئے گا میں محمد قیامت والے دن ضمانت دینا جنت دے درمیان میں اچھے اخلاق والے نو رب کو لو گھر لے کے دیواں گا آپ پیغمبر دی تعلیم نو اپنائیے آپ دے فرامین دے عمل کریے چوتھی بات میرے محبوب نے کی فرمائی واسل الارحام صلو باللیل والناس نیام جدو لوگ ستے ہو تے تو اٹھ کے نماز پڑھ لیا کر تہجد پڑھ لیا کر تہجد دی نماز پڑھ لیا کر میرے پاک پیغمبر نے فرمایا 4 کم دسے مدینے اندر پہلا واز ہے مدینے اندر پہلا خطبہ ہے کتنا محبت پریا فرمایا آپس میں سلام عام کر دیو آپس میں ایک دوسرے نو کھانا کھلاؤ آپس میں صلہ رحمی کر کے زندگی گزارو اور چوتھی چیز 3 حقوق العباد دا ذکر کیتا 3 مرتبہ حقوق العباد چوتھی مرتبہ حقوق اللہ دا فرمایا رات لوگ ستے ہو تو اٹھ کے نماز پڑھیا کر تہجد پڑھ لیا کر تیم دا فائدہ کی ہوئے گا تدخل الجنت بسلام اللہ اس بندے نو سلامتی نال اپنی جنت وچ داخل فرما دے گا اللہ کو دعا ہے اللہ مینوں تے تانوں اپنے محبوب دی اس دتی تعلیم اتے عمل کرن دی توفیق عطا فرمائے اللہ جو پیغمبر نے اپنے صحابہ نو اپنے امتیاں نو تعلیم دیتی ہے اج دا مسلمان پیغمبر دی اس تعلیم نو اپنائے پھر خیر ہی خیر جھگڑے مک جان اختلافات ختم ہو جان بہار آ جائے محبت دی بہار آ جائے پیار دی بہار آ جائے گھراں وچ محبت پیار دی لہر آ جائے حضرات مزہ تد ہے صرف سن لینا کمال نہیں سن دے تے جوانی تو بابے بن گئے کمال اس بات اندر ہے بات سنی ہے ان دے تے عمل کرن والا بن جا عمل ہوئے گا پھر انشاءاللہ کامیابی اور نبی دے صحابہ نو اللہ نے ایویں تمگے نہیں دیتے ایویں نہیں سی فرمایا رضی اللہ عنہ و رضو عنہ رب انہاں تے ایویں نہیں راضی ہویا محبوب دی زبانوں نکل گیا صحابہ نے اسے وقت انہوں قبول فرما لیا ان دیتے عمل کر کے وخا دیتا ہے اللہ کرے مینوں توانوں بھی صحابہ جیسا رب ایمان نصیب فرما دے اے درس سنن دا فائدہ تا دے حضرات اگر کوئی بیٹا اپنے باپ نال ناراض ہے اپنے باپ نو بیٹے نو تے ناراض ہونا ہی نہیں چاہیے باپ ناراض ہوئے تے ہو جائے لیکن بیٹے دا حق کے اپنے باپ نو منائے کدھرے ایسا نہ ہوئے تیرا باپ تیرے تے ناراض ہو جائے نوجوان زندگی دگی بدائے میں بولنا پیا دجا بولیا جائے نہ بولیا جائے بستر تیرا بھی بچھیا ہے بستر میرا بھی گجرا والے بچھے ہے لیکن میں نہیں پتا اس
بستر تے سونا نصیب ہوئے یا میرا کفن بچ جائے، زندگی دا کی پتا ہے کہ اس باپ نو اپنے تے ناراض کرنے، کہ اس ماں نو اپنے تے ناراض کرنے، کہ وہ بہن بھائی رشتہ داراں نو اپنے تے ناراض کرنے، جنہیں ماں باپ نو ناراض کیتا ہے بستر تے باپ تے لیٹنا، ماں باپ تے قدم پکڑ لے، ماں باپ تے ہاتھ پکڑ کے ماں باپ نو راضی کر لے۔ اگر ماں پہ ناراض ہو گئے تیرے تے موت آ گئی، رب نے معاف نہیں کرنا، فرشتے ماں پہ راضی، عرش تے رحمان راضی ہو جائے گا۔ کملی والے آقا نے فرمایا باپ ناراض نہ کر، تیرا باپ جنت دا درمیان والا دروازہ ہے، تیرا باپ جنت دا اور دروازہ کھلے گا تے ماں دے قدمہ تھلو پھر ہی جنت حاصل کرے گا۔ ماں سے بڑی ہے، باپ دا بھی بڑا مقام، تیرے باپ دے نام تے تینوں قیامت نو آواز بجے گی، اور باپ جنت دا درمیان والا دروازہ، بڈھے باپ دی خدمت کر جنت دا دروازہ کھل جائے، ماں دی خدمت کر میرا رب تینوں جنت وچ داخل فرما دے۔ اللہ عمل دی توفیق فرمائے۔ آخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی سید المرسلین۔ ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار۔ ربنا هب لنا من ازواجنا وذریاتنا قرۃ اعین واجعلنا للمتقین اماما۔ ربنا اغفر لنا ولاخواننا الذین سبقونا بالایمان ولا تجعل في قلوبنا غلا للذین آمنوا ربنا انك رؤوف رحیم۔ اللهم اشف مرضانا ومرضى المسلمین، عذب الباس ربنا واشف انت شافی لا شفاء الا شفاؤك شفاء لا يغادر سقما۔ یا میرے اللہ جتنے تیرے بندے بیمار نے، اللہ تیریاں بندیاں بیمار نے، سب نو شفاواں عطا فرما۔ شاہ اپنے بیمار بندے بندیاں نو شفاواں عطا فرما۔ اللہ کرا وچ بیمار نے شفاواں دے دے، اللہ ہسپتالاں وچ بیمار نے شفاواں عطا فرما۔ اللہ سی ازمائشاں جوگے نہیں، امتحانات جوگے نہیں، اللہ دنیا آخرت دیاں ازمائشاں امتحانہ تو محفوظ فرما۔ یا میرے اللہ دکھیاں دے دکھ درد دور فرما، اللہ مصیبت زدہ دیا مصیبت رفع فرما۔ یا اللہ پریشان بندے بندیاں دیا پریشانیاں دور فرما۔ مولا کریم جو بے اولاد نے انہاں نو نرینہ اولاد عطا فرما۔ یا اللہ اولادہ والے دیا اولادہ نو نیک بنا، اللہ نافرمان اولادہ نو بے فرما بردار بنا۔ یا اللہ بے نمازیاں نو نمازی بنا، اللہ بے ہدایتیاں نو ہدایت نصیب فرما۔ عرشہ والیا سانو ساڈیاں اولاداں نو ایمان دی دولت نصیب فرما، اللہ ساڈا سب دا خاتمہ ایمان اتے فرما۔ یا میرے اللہ جڑے ساڈے پیڑا بھائی بزرگ ماں باپ فوت ہو گئے نے، اللہ سب دی مغفرت فرما۔ اللہ جتنے تیرے مواحد بندے بندیاں فوت ہو گئے نے، اللہ سب دی بخشش فرما، اللہ سب دی مغفرت فرما۔ اللہ انہاں دیا قبراں جنت دے باغ بنا، اللہ قبر دی سختی عذابات تو محفوظ فرما۔ اللہ میرے شہداء دیا شہادت قبول فرما، اللہ میرے شہداء دیا قبر جنت دے باغ بنا۔ یا اللہ جڑے اساتذہ فوت ہو گئے نے انہاں دیاں قبراں بھی جنت دے باغ بنا۔ اللہ اس کرنو قیامت تک آباد فرما، اللہ جو اس کرنو بنا کے قبر میں چلے گئے انہاں دے کر جنت میں تیار فرما۔ یا اللہ جو تیری مسجد تیرے کرنو آباد کر دینے، اللہ انہاں دے کر آباد فرما، اللہ انہاں دے کراتے اپنی رحمتہ دے نزول فرما۔ اللہ جو تیرے
تیرے بندے تیریاں بندیاں تیری رضا واسطے اللہ قرآن و حدیث سن رہے نے اللہ انہاں دا سننا بیٹھنا قبول فرما یا میرے اللہ قیامت والے دل سانو گناہگاراں نو محبوب دے تو حوض کوثر دے جام نصیب فرما یا میرے اللہ پل صراط و آسانی نہ گزرنا نصیب فرما یا اللہ اپنی رحمت نال سانے گناہ معاف فرما اللہ سانیاں خطاواں تے درگزر فرما یا اللہ سی بڑے پاپی گناہگار تو بخشن آرے اللہ سانو معاف فرما اللہ اس کارنو قیامت تک آباد فرما اللہ جنہ بھائیاں بزرگاں دوستان اج دا پروگرام کروائے اللہ انہاں دی محنتاں کوششاں قبول فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم صلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ وآلہ بیتہ اجمعین.